اللہ فرماتے ہیں اس دن ہر بندہ اپنے زبانی کہے گا اللہ سونے میرے بیوی بچیاں نو سٹ دے جتھے سٹ رہے میرے بیٹیاں بیٹیاں نو سٹ دے لیکن میری اکلے دی جان بچا لے یہی دنیا دے آخرت دے اندر فرق ہے ایتھے بندے نو غلطی لگی ہے اے اپنی جان نو جہنم دا بالن کوئی اولاد دی خاطر بنا رہا ہے کوئی لوگوں دی خاطر بنا رہا ہے کوئی منہ ملاجیاں دی وجہ تو بنا رہا ہے اللہ فرماتے ہیں او دل یاد کرو لوگو جدو کوئی کسی دے کام بھی نہیں آئے گا جس وقت کوئی کسی دا ساتھ نہیں کرے گا اپنی بنی ہوئی آپ ہی کٹنی